الانبیاء امام البطحاء امام الرسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اقدس تے لکھاں تے کروڑاں درود و سلام ہو۔ بھائیو ساتھیو، اللہ والے بزرگوں، قابل قدر نوجوان ساتھیو، اللہ پاک کا بے حد شکر ہے کہ اس غیر گزرے دور کے اندر اللہ پاک نے سانو 5 ٹائم نماز پڑھنے کی توفیق دیتی ہے۔ دعا کرو اللہ پاک کی ساری بستی کو 5 ٹائم کا نمازی بنائے، اپنی رحمت فرمائے، اپنی برکت فرمائے۔ اللہ سبحانہ و تعالیٰ نے قرآن مجید کی سورۃ یوسف کے اندر ایک آیت کریمہ تواڈے سامنے تلاوت کی تھی، تو میں انشاءاللہ آج دے جمعہ المبارک کے اندر صرف یوسف علیہ السلام کا صبر بیان کرا کہ جو ایتھا صبر والیاں نے قرآن مجید کی باہر سورۃ یوسف ہے کہ جن کے اندر واقعہ مکمل یوسف علیہ السلام کا قرآن مجید کی جتنیاں بھی سورتاں نے اگر وہ اندر واقعہ موسیٰ علیہ السلام کا چل رہا ہے تو نال کسی اور پیغمبر کا بھی واقعہ بیان ہو رہا ہے، اگر عیسیٰ نبی کا واقعہ تو کسی اور نبی کا بیان ہو رہا ہے، اگر ابراہیم کا واقعہ تو اسماعیل علیہ السلام کا واقعہ بیان ہو رہا ہے، لیکن سورۃ یوسف کے قرآن مجید کے اندر ایک باہر سورت ہے جن کے اندر مکمل یوسف علیہ السلام کا واقعہ، اور اس سورت کے اندر باپ اور بیٹے کی گل کی تھی، ماں کا ذکر نہیں، یہ اندر باپ اور بیٹے کا ذکر ہے۔ باپ اور بیٹے کی جدائی، باپ اور بیٹے کی قدر و قیمت، باپ اور بیٹے کی محبت، باپ اور بیٹے کی تربیت، باپ اور بیٹے کی گفتگو، باپ اور بیٹے کی اپنے انداز کے اندر گفتگو کرنا، گلاں کر کے اللہ نے سب قرآن بنا دیا۔ یعنی اللہ پاک کو پیغمبر بڑے پیارے نے، کدھر موسیٰ علیہ السلام کا گفتگو کرنا، جادو کا سامنا کرنا، اللہ نے قرآن بنایا، کدھر موسیٰ علیہ السلام کا بکریاں کو پانی پلانا، اللہ نے قرآن بنایا، کدھر موسیٰ نبی کا رب کو روٹی منگنا، اللہ نے قرآن بنایا، ابراہیم کا ذبح کرنا، اللہ نے قرآن بنایا، اسماعیل کا ذبح ہون واسطے تیار ہونا، اللہ نے قرآن بنایا، شعیب علیہ السلام کی باتاں کا اللہ نے قرآن بنایا، زکریا علیہ السلام کا اولاد منگنا، اللہ نے قرآن بنایا، نوح نبی کا کشتی بنا کے کشتی کے اندر بیٹے کو بلانا، اللہ نے قرآن بنایا، ادریس علیہ السلام کا ذکر اللہ نے قرآن بنایا، حضرات گرامی ابراہیم کا اولاد منگنا اللہ نے قرآن بنایا۔ پتہ لگیا اس دنیا جہان تے افضل ترین اگر کوئی ہستیاں نے وہ پیغمبراں دی ہستیاں نے، پیغمبراں دی گفتگو قرآن ہے اور اللہ کا بیان ہے، اور نبی محترم صلی اللہ علیہ وسلم سارے پیغمبراں کے سردار پیغمبر نے، اور اللہ نے فرمایا تو میرا نبی خاتم النبیین وما ارسلناک الا رحمۃ للعالمین، اور سارے واسطے رحمت پر گئے۔ حضرات گرامی میں انشاءاللہ اس نقطہ نظر سے گفتگو کراں گا کہ یوسف نبی کا صبر کیے اور کتنا صبر ہے۔ اپنے باپ کو بیان کیتا، ابا جی میں راتی خواب ویکھیا، تے خواب دے اندر میں کی ویکھیا 11 ستارے نے تے چاند تے سورج مینوں سجدہ کردے پے نے، رأیتہم لساجدین۔ ابا جی میرا خواب تے سنو، پتہ لگیا بیٹے دی گفتگو باپ سن رہا ہے، اللہ خواب نو بھی قرآن بنا دیتا ہے۔ اللہ تیرے نبی تینوں کتنے پیارے نے، خواب اللہ دی طرفوں آیا، باپ نال ذکر کیتا، اللہ کا قرآن کیا دا اذ قال لیوسف، اللہ اکبر اللہ لأبیہ یا ابتی انی، ابا جی جدو بھی بیٹا اپنے باپ کو بلاوے تے ابا جی کہہ کے بلاوے، کلا ابا نہ کہے۔ ابراہیم نبی اپنے باپ آزم کی کہہ رہے ہیں
یا آباتی لما تعبدون ما لا یسمعون ابا جی بتاں دی پوجا نہ کرو ابا جی بتاں دی نظر و نیاز نہ لیا امیاں اخلاق تے تیرے اندر ماپیاں نال گفتگو کریا کر میں دسنا ہے جانا وقادا ربکم اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اللہ نے فیصلہ جو کر دیتا اللہ دی عبادت تو بعد اللہ فرماتا بندے میرے عبادت تو بعد تو چاہنا ہے نیکی کرنا تے پھر میری عبادت تو بعد افضل نیکی ہے کہ اپنے ماپیاں دے نال حسن و سلوک دے نال پیش آیا کر ماپے بلان تے قدر کریا کر ماپے سکن تے حق دے گیا کر ماپے بلانا تے خوشی محسوس کریا کر ماپے مارن تے خوشی محسوس کریا کر ماپے جھڑکن تے خوشی محسوس کریا کر میں تے کہہ رہا نام سدا نہ باقی بل بل بولے تے سدا نہ باغ بہاران سدا نہ ماپے گزر جوانی تے سدا نہ صحبت یاران اپنے آپ نو بڑا محترم سمجھیا کر جدو ماپے بلا کے تیرے غصے نال بولن اودو سمجھیا کر اسمان تے اللہ میرے تے راضی ہو رہے ہیں جدو ماپے تیرے نال گفتگو کرن پیارے انداز دے نال اودو سمجھیا کر زمین والے بھی میرے تے خوش نے اور جتنے ماپے خوش نے اس زمین تے بھی عزت تے اسمان تے بھی عزت جنہاں نے ماپیاں نو ناراض کیتا سنو دھیان دے نال ہاں ہاں میاں جدو واریا ابراہیم نبی دی تے پتہ کیا گیا محترم قال یا بنیا انی ارا فی المنام محترم راتی میں بھی خواب ویکھیا ابا جی ادھر پتر پیو نو کہندا پیا اکو ہی لڑی ہے نام ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے پتر دیتا اوندا نام اسحاق علیہ السلام ہے ایک پتر سارا علیہ السلام دا اسماعیل حاجر علیہ السلام دا اللہ پاک نے ابراہیم نبی نو دو پتر دیتے نے دو بیویاں نے ایک سارا علیہ السلام ہے سارا علیہ السلام جو اللہ نے اسحاق علیہ السلام دیتے نے حاجرہ جو اللہ نے اسماعیل علیہ السلام دیتے نے تے اسماعیل دی لڑی جو اللہ نے محمد نو پیدا فرمایا صلی اللہ علیہ وسلم سنو تیام تیران اللہ اکبر اللہ تے سارا علیہ السلام جو اللہ پاک نے حضرات گرامی اسحاق علیہ السلام پیدا فرمائے نے اسحاق علیہ السلام کی پھر شادی ہوئے اللہ پاک نے یعقوب نبی پیدا فرمائے نے یعقوب علیہ السلام دے جو اللہ پاک نے یوسف نبی پیدا فرمائے نے یعقوب علیہ السلام نے بڑی شادیاں کی دیا نے اللہ پاک نے دو بیویاں جو اولاد دیتے ہیں ایک 12 پتر نے دو پتر جڑے نے ایک بنیا بین تے یوسف علیہ السلام ایک ماں دے پتر نے تے 10 ایک ماں دے پتر نے سن لو تے اپنے نال یوسف علیہ السلام کی ماں فوت ہو گئے اللہ اکبر اللہ تے یعقوب نبی اپنے پتر یوسف نال بڑا پیار کرتے ہیں بڑی محبت کرتے ہیں پیار کرتے ہیں ایک دن پتہ کیا دا ابا جی راتی میں خواب ویکھیا ادھر ابراہیم نبی کہہ رہے ہیں اکو لڑی دی گل کر رہے ہیں ابراہیم نبی کہتے ہیں قال یا بنیا انی ارا فی المنام ابا جی راتی میں خواب ویکھیا اللہ اکبر پترا میں راتی خواب ویکھیا ابا جی کی ویکھیا آگیا انی ادباہکا فانظر ماذا ترى پترا میں تینوں اپنے ہتھاں دے نال ذبح کردا پیا ابا جی جڑا تسی خواب ویکھیا اللہ دا قرآن کی آندا پتر بول کے گیا دا آندا قال یا ابا تفعل ما تؤمر ابا جی جو حکم خواب اندر ہویا اللہ نو کر کے بھی دکھا دیو ایویں خواب ہے لڑی دے اندر خواب ہے اللہ کیویں خواباں نوں پورا کردا پیا آکھیا قال یا ماما تفعل ما تؤمر سدا نے تجھی انشاء اللہ من الصابرین
پتا یعقوب نبی نو کیا کہہ رہے ہیں ابا جی راتی میں خواب ویکھیا یا اباتی ابا جی میں خواب ویکھیا پتر کی ویکھیا انی رمیت احد عشر کوكبا والشمس والقمر رأيتهم لساجدين میں خواب ویکھیا میں چند ستارے اسمان تے سجدہ کر رہے ہیں باقی پترا اپنا خواب کسے نو نہیں دسنا یوسف نبی دا صبر ویکھو تے شیطان بھی اپنی کوشاں جاری رکھدا صبر کریا کرو اللہ خوشی نصیب کرے تے صبر نال تحمل دے نال چلیا کرو نبی پاک نے بھی فرمایا اللہ دا قرآن بھی انداز بیان فرما رہے ہیں آکھیا پتر یہ اپنا خواب اپنے بیویاں نو نہ دسے اللہ دے قرآن نے بڑا پیارا ذکر کیتا کی فرمایا بندے کئی حسد کرتے ہیں اظہار نہیں کرتے مطلب بندے نال گفتگو کرتے ہیں نہیں یار تیرا پتر بڑا چنگا لیکن انہوں نے دل کے اندر محسوس ہو رہا ہے کہ حسد کر رہے ہیں کیونکہ ان کی بذات خود اولاد بڑی ذرا وہ اپنی اولاد تو بڑا تنگ ہے لیکن حسد کی نگاہ نال دیکھ رہا ہے تے جیڑا بندہ حسد کرے گا وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ حسد نیکیاں نو کھا جاندا جویں گھن لکڑ نو کھا جاندا حسد نہیں کرنا جڑا حسد کرے گا وہ تے جل جائے گا حسد نہ کریا کرو حسد دی آگ وچ نہ سڑیا کرو ایک کہاوت ہے نا وہ یار اینو کی کہنا ہے پہلے جل رہا حسد دی آگ اندر بندے بڑے جلدے نے بندے بڑے سڑدے نے پر گل یاد رکھیا جے جندے تے حسد کیتا جائے اللہ نو روزی بہتی دے چھڑا حسد نہ کریا جنوں دتا ہوئے اودے لئی دعا کریا کرو انشاءاللہ اللہ کدے تھوڑ نہیں دے تے یوسف علیہ السلام کہتے نے ابا جی میں ذکر نہیں کراں گا نال اللہ نے قرآن بھی بنا دیتا شیطان کھلا دشمن بھراواں نوں پتہ لگ گیا میں صبر دے گل کرن لگیا صبر سنیا نے یوسف نبی دا جدوں بھراواں نوں پتہ لگیا کہندے نے ابا جی تے یوسف نبی نال پیار کردے نے کدے تے پار واندے پے نے کدے انہوں گود وچ بٹھایا یوسف نبی باپ دی گود اندر ہی سو جاندا سارے رات تے گزر جاندے اللہ پاک کی جیاں نعمتاں سارے دے نصیب فرمائے ماپیاں دی گود وچ سونا ماپیاں نال پیار کرنا ماپیاں نال لڑک کرنا رب الجلال دی قسم قرآن دے اسباق نے قرآن دے لفظ میں ماپیاں دا پیار کریا کرو ماپیاں دی گود وچ تکے نال بیٹھ جا کرو اللہ دی قسم ماپے تواڈے لئی دعا کرن گے جدوں ماپیاں دے دعا زبان چوں نکل جائے گی دنیا دی کوئی طاقت نہیں اللہ دے اسمان تے عرش نوں جا کے چھو لے گی تے ماپیاں دی دعا نام اللہ اکبر اللہ 70 ولی ایک پاسے ہون دعا کرن ماں کلی بیٹھی دعا کرے 70 ولی خانے کعبے دا گلا پکڑ کے دعا کرن تے ماں کلے پاکستان اندر بیٹھی دعا کرے اتنی چھتی انہاں 17 ولیاں دی دعا اللہ نہیں سندا جنی ماں دی تے باپ دی چھتی دعا سن لیندا بہت بڑی نعمت ہے میں تفسیر دے اندر پڑھ رہا تھا یوسف نبی باپ دی گود اندر سر رکھ لیندا میاں میں صبر دی گل کرن لگیا صبر ول توجہ کریا جے تے گود وچ ہی سو جاندا بھراواں نے حسد کیتا ابا جی ساڈی قدر نہیں کردے ساڈے نال انہاں پیار نہیں کردے انہاں سارے نے رل کے
ایک ایسا پروگرام بنایا کہ یوسف نبی علیہ السلام نو لے جائیے کدھر دور لے جائیے اینو قتل کر دے اللہ دا قرآن آتا ہے انہاں نے ارادے قتل دے کیتے نے اللہ اکبر قرآن بول کے کہتا آتے نے ایک تلو یوسف آجو یوسف نبی نو قتل کر دے اللہ اکبر اللہ بابا لی دا چہرہ خالی ہو جائے گا نہ یوسف نظر آئے گا نہ پیار ہوئے گا سن لو دھیان دے نال پتر جڑے نال پیار ہوئے ماں پیارو پتر دنیا تو ٹر جان ہائے ہائے کر کے زندگی بدل ہوندی ہے ہائے ہائے کر کے زندگی بدل ہوندی ہے دعا کرو کسے دن بچے دنیا تو نہ ٹر جان باپے جیندے ڈاک دے کملے ہو جاتے ہیں دل دے اندر خوشیاں تے بڑیاں آندیاں نے خوشیاں دے وقت لاتا یاد آ جاندیاں نے آؤ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا بیٹا ابراہیم 18 ماہ دا اپنی گود اندر رکھیا فاطمہ اما کی گل ہے نبی پاک رو پیا نی فاطمہ تیرے بھی ابراہیم دیاں آخری ہچکیاں جاری نے میرے نبی پاک رو رہے نے ابراہیم اللہ نو چاہ میرے مرضیاں اللہ پاک دیاں نے اسنو قیام دے نال اللہ اکبر اللہ یوسف نبی دے بارے برابو گنڈا ہو گیا ایک کہن والا بھائی کہندا ہے او یار ایویں کرو براواں نو قتل نہیں کرے گا براواں نو مارے گا نہیں براواں تے ظلم نہیں کرے گا اوتھے کبھی بھی رب نہیں رحم کردا جتھے نجتاں دے وچ کھوٹ ہوے رکا کبھی بھی خیر نال وسیا نہیں جتھے وسدا نت دا سوٹ ہوے اوتھے اللہ دی برکتاں اٹھا لیندا جتھے وچ پراواں انجوٹ ہوے جتھے پراواں دیاں لڑائیاں ہون اللہ برکتاں اٹھا لیندا پتہ لگیا پراواں دیاں برکتاں دے نال پراواں دے اتفاق دے نال اللہ روزیاں دے دیندا جدوں پراواں دے اتفاق مک جان اودوں جناب زندگی صحیح بسر نہیں ہوندی پرائے اتفاق کرن گے کوئی بھی قریب نہیں آئے گا ہاں بچے بھی کہانی پڑھیا کرتے ہیں اسی بھی پڑھیے اتفاق چ برکت ہے اگر لکڑی کلی ہوئے گی تے ٹوٹ جائے گی اگر لکڑیاں دا کٹھا ہوئے گا تے کوئی توڑ نہیں سکے گا بھرا کٹھے ہو جان اے جہان بندیاں دا اگلا عملاں دا او سنو تے آپ دے نال جڑی گل میں کر رہے ہیں ایک بھائی کہندا او بھراواں نوں قتل نہیں کریدا ایویں کرو اپاں اپنے بھرا نوں ایک کنویں اندر سٹ دے نے کوئی آوے گا قافلہ اٹھا کے لے جاوے گا بھراواں نوں ماری دا نہیں گا اللہ اکبر اللہ تے اللہ دا قرآن کیا دا قال قائل منهم لا تقتلوا يوسف والقوه في غيابة الجب يلتقطه بعد السيارة إن كنتم فاعلين اگر ایک کام کرنا ہے تو ٹھیک ہے قتل والا نہ کرو انہیں یوسف علیہ السلام تیار کر لیا جدو تیار کیتا ہے یوسف نبی دے بارے یعقوب علیہ السلام نے کہنے لگے ابا جی تجھے تیار کر دیو اسی جدو باہر جانے ساڈے نال بھرا یوسف بھی جاوے اے ویکھ لینا اللہ اکبر اللہ تے یعقوب علیہ السلام کی آندے نے اے میرے او پترو یوسف دی جدائی میں ایک منٹ دی برداشت نہیں کر سکدا اے میری گود چ رہے یعقوب نبی نو سکون پیدا ہو جاندا میں اپنی گود تو یوسف نہیں دینا اللہ دا جدوں میں لے لواں پھر کوئی ٹھل بھی نہیں مل سکدا تے یوسف نبی نے سنیا تے پتہ کیا دے آدے میرے ویر نہ میرے کر دے ارض پیاروں خوشی میرا دل نال بناواں تے سیر کراں کلداروں ابا جی تسی بھیج دیو میں بھی سیر کر آواں تے پتہ بابا جی نے کیا کیا سختی جنگل دد نہ معلم تے نازاں دے وچ پترا پلو مینوں چھوڑے کلا گجرے تے یوسف اٹھو چلیو او پترا مینوں کلیا نہ چھڑ کے جائیں ابا جی کوئی گل نہیں میں بھی بھراواں دے نال جانا وے یوسف علیہ السلام دے باپ یعقوب نبی نے یوسف علیہ السلام کو تیار کیتا
بابا کی طرف کے کہتے ہیں اور نال محبت اکھے سرما تے پایا باپ پیارے نور زیارت ویکھن کارن تے سورج چاتی مارے پیراغی ابراہیم نبی دا تے پایا باپ پیارے کرے افسوس تیاری ویکھن تے ملک نورانی سارے فرشتے بھی اس بات تے ویندے نے کہ آج جدائی باپ اور بیٹے دیے میں صبر کی بات کرنا چاہنا اگر جدائی ہو جائے پھر صبر ضروری ہے اللہ اکبر تے یوسف علیہ السلام نے تیار کر دیا سار دستار اسحاق نبی دی تے پٹکا اسمت اولی اوپر چادر سونی پائے شیش پیغمبر والی اس یوسف علیہ السلام تیار ہو گئے نے نبیان دا حسین نام اللہ دے نبی فرماندے نے میں تیسرے زمان تے گیا یوسف نبی نال میری ملاقات ہوئی میں بیٹھیا یوسف نبی نو کیا یوسف علیہ السلام انج لگدا جے اللہ پاک نے تینوں ادھی خدائی دا حسین دے چھڑیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا جدو جنتی نواب جنت اندر جان گے اللہ پاک بابے آدم دا قد دے چھڑے گا داؤد علیہ السلام دی بولی دے چھڑے گا عیسیٰ علیہ السلام دی جوانی دے چھڑے گا یوسف علیہ السلام دا حسن دے کے جگہ دے پیر دا اخلاق دے کے اللہ جنت سے داخل کر دے اسموں تے ہم دے نال اللہ دا قرآن کیا دا صبر کرو جدو کوئی صبر کردا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین تفسیر اندر پڑھیا تے یوسف علیہ السلام نو یعقوب نبی نے الوداع کیتا ایک درخت کنعان دے اندر اس درخت دے سائے دے اندر یعقوب علیہ السلام یوسف نو الوداع کردے کہہ رہے ہیں پترو میرے پتر نو گرم ہوا نہ لگن دیا جے پانی ٹھنڈا پلایا جے درختاں دے سائے تھلے رکھیا جے ویکھیا جے میرے پترو میرے یوسف نبی نو کچھ نہ ہو جاوے اللہ اکبر اللہ دا قرآن کی عرض کردا اسموں تے ہم دے نال اللہ اکبر اللہ آندے نے کالا انی لیحقننی ام تذهبوا به واخاف پترو میں ڈرے کدرے میرا یوسف تسی نال لے جاؤ تے بھیڑیا ہی نہ کھا جاوے کدے کدے ماپیاں دی گل سچی ہو جاندی پترا تو موٹر سائیکل تو نہ ڈگ پے پترا تے کوئی مسئلہ نہ بن جائے پھر جدوں مسئلہ پتر نو بندا پھر ماپیاں نوں بھی تکلیف ہوندی ہے پھر پتر نوں ہوندی ہے میرے ابے نے مینوں روکیا سی حضرات آؤ سنو جیڑی گل میں عرض کرنا چاہنا ہے جدو یعقوب علیہ السلام کی اکھاں دے کولوں دور ہوئے یوسف نبی اولے ہو گیا کدے دیویں پیار کر دے یعقوب نبی دوروں ویکھدا پیا ایک ادھرلے بندے تے اٹھا لیندا پھر دوسرا اٹھا کے پیار کردا جدو جناب اللہ یعقوب نبی اکھاں کولے ہو گیا تے یوسف علیہ السلام نو کنے کندیاں تو تھلے سٹ دیندا کوئی ادھروں تماچا ماردا کوئی ادھروں ماردا بلکہ میں تفسیر اندر پڑھیا کنڈیاں دے درخت تے سٹ دیندا تے یوسف نبی کہندے نے نہ مارو کدھر ابا میرے نشان ویکھ کے رو پوے گا تڑپ جائے گا میرے یوسف نو کنے ماریا ہر ماپیاں واسطے اودی اولاد یوسف ہویا کردے کوئی ماپے اپنے بچے نو تماچا نہیں وڈن دیندے اسوں تے آن دے نال تے بابا جی نے بڑی پیاری گل کیتی آکھیا پکڑ بناواں مار چپیڑاں تے لال کیتے رخ سارے چک چک ماریا دھرتی تے زخم لگے تن سارے یوسف کہندا مارو ناگی تے باپ سنی رو مرسی رحم کرو تسی میرے تے رب تساں تے کرسی تے جویں مصیبت اس دن گزری تے ذکر بیان نہ تھیندا نو کو پینڈا شہر کنان تے یوسف گیا مریندا پرانا نے مار کے چپیڑاں مار کے زخمی کر دیتا ہے یوسف علیہ السلام کہتے نے او بھائیو نہ مارو بابا جی عرض کر گئے نے جویں اس دن یوسف
نبی کو مصیبت آئی ہے، پریشانی ہوئی ہے، براہماں نے کوئی گل نہیں کی تھی، براہماں نے ایک ڈور لیا یا براہماں نے رسے نال بن لیا، بن کے کھو دے اندر لٹکا دیتا۔ میں صرف پنجابی دے اندر بات درج کرنا چاہنا ہے، میں انشاءاللہ جڑی گفتگو کر رہا ہے ایک قرآن مجید کا ترجمہ ہے۔ جدوں براہماں نے کھو دے اندر لٹکایا ہے یوسف نبی کو، ہاں میاں میں تفسیر اندر پڑھیا، یوسف نبی دا ویکھ کے آندا او میاں کدے برا بندے نوں گرا کے دیندے نے، بندہ گر بھی جاندا ہے، منظر اللہ عطا کردا، مقام اللہ عطا کردا۔ ہاں میاں براہماں حبیل نے قبیل نوں ماریا، براہماں دے اندر حسد آ جاندا، برایا بندہ کیویں نہ حسد کرے، حسد دی اگ تو بچیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی خوشیاں کسے نوں نہ دسیا کرو، تے اپنے ارادے کسے نوں نہ دسیا کرو، نظر لگ جاندی ہے۔ آؤ سنو دھیان دے نال، اللہ اکبر اللہ۔ جدوں یوسف نبی نوں کھو دے اندر سٹ رہے نے برا، یوسف علیہ السلام کھو دے اندر جا رہے نے، رسا کٹ دیتا ہے، اللہ فرماتا میرے جبریل جلدی کر میرے نبی یوسف نوں جا کے تھلوں پکڑ لے، تھلے میرے یوسف نبی دے تخت کر دے۔ اللہ کھو دے اندر ہی فرما رہا ہے اے میرے یوسف نبی، انہاں نوں کی پتہ میں تینوں کتنی منزلاں عطا کراں گا، تینوں کتنے مقام دیواں گا۔ او میاں کسی نوں اے سمجھ کے نہ سٹ، اے کھو اندر گر جائے گا، پتہ نہیں اللہ نوں تخت مصر عطا کر دے۔ جی یوسف علیہ السلام دے بھراواں نوں پتہ ہوندا کہ کھو وچ گیا تخت مصر ملدا تے پھر خود چلے جاندے، نہیں پتہ اور کوئی نہیں پتہ اللہ کنوں رزق زیادہ دے گا، کنوں عزت زیادہ دے گا۔ ماپیاں دے پتر ہوندے نے 5 4 10، لیکن اللہ انہاں چوں کسے نوں زیادہ عزت اور کسے نوں زیادہ حسن، کسے نوں چال چلن زیادہ اور کسے نوں عقل شکل زیادہ، یہ مرضی کیتی ہے اللہ پاک دی مرضی ہے۔ پھر اللہ فرماتا میرے بندے جدوں میں تینوں عطا کیتا پھر تو شکر ادا کر، میرا کفر نہ میرے سامنے کر، شکر ادا کرتا رہا، جتنا بھی شکر کرے گا میں اتنا زیادہ تینوں عطا کرتا ہوں۔ یوسف علیہ السلام جدوں کنویں دے اندر گئے نے، اللہ پاک نے جبریل علیہ السلام نوں فرمایا اے جبریل جلدی کر میرے یوسف نبی نوں چوٹ نہ لگ جائے۔ اللہ پاک قرآن اندر فرما رہے نے اے میرے یوسف نبی کھو نہ سمجھی، اسی تینوں مقام دیواں گے، تینوں عزت دیواں گے، تینوں شان دیواں گے۔ اللہ اکبر۔ تے بابا جی پتہ کی کہہ گئے نے، جا پائیاں کٹ رسی یوسف تے کھو وچ وگایا، جبرائیل مقرب تائی تے حکم الہی آیا، رب کہے اے یوسف میرے وال غمناک نہ کریو، پائیاں والا دل دے اندر تے شکوا رنج نہ دھریو۔ تے اگلی بڑے پیارے گل ہے، میں تینوں سلطان بناواں، کھو دیاں گلاں نے، میں تینوں سلطان بناواں تے اوپر تخت بٹھاواں، بھائی تیرے انو میں تیرے اگے کر عاجز ویکھ بچاواں۔ اے میرے نبی یوسف پریشان نہیں ہونا۔ یوسف علیہ السلام کنویں دے اندر میں اللہ دا قرآن بول کے کہہ رہا ہے ایک ایسا قافلہ گزریا ہے، کنویں دے قریب پانی دی ضرورت پئی ہے، اپنا ڈول کنویں دے اندر پایا، کنویں دے اندر چاننا، کنویں دے اندر خوبصورتی نظر آئی ہے۔ ایک قافلے والا نوجوان دوڑیا، قافلے والے نوں کہندا او قافلے والےو ایک ایسی نعمت ایسا فضل ہو گیا ہے، ایک ایسا بچہ کنویں دے اندر ویکھیا جڑا بڑا ہی خوبصورت ہے۔ سارے قافلے والے مل کے اس بچے نوں کنویں دے اندروں باہر نکال لیندے نے۔ یوسف علیہ السلام دے بھراواں نے ایک اپنا غلام ٹھلیا سی کنویں تے، اے دوڑدا جا کے یوسف دے بھراواں نوں دسدا یوسف علیہ السلام نوں ایک قافلے والے نے کنویں چوں کڈ لیا۔ اے آ جاندے نے، اللہ دا قرآن آندا ہے جدوں آن کے ویندے نے پتہ کی آندے نے، اللہ اکبر اللہ آندے نے اے ساڈا غلام ہے۔ اللہ دا قرآن آندا فارسلو ورثکم فادلا دلواہو قال یا بشرا
اللہ اکبر. یوسف علیہ السلام دے بھائی آ گیا, آ کے کہنے لگے اے ساڈا غلام ہے, اے ساڈا نوکر ہے. تے یوسف نبی رو پہ, رو کے کہتے بھائیو میں تہاڈا بھائی ہاں, مینوں اینا دکھ مارن دا نہیں ہویا جنہ اج دکھ ہویا کہ ساڈا بھرا ہی نہیں گا. بڑا دکھ ہوندا جدوں کوئی کہے ساڈا بھرا ہی نہیں. بندے تے اوکھا ٹائم آ جاندا تے جڑے غریب بھرا ہو جان تگڑے کہندے نے ساڈا بھرا نہیں. کئی بندے کہندے نے مامے غریب ہون اے ساڈا ملازم ہے, ہولی کتے نہیں کہندے نے ساڈا ماما نہیں. کپڑے بیچارے کا بھائی ہے اور میرے بھائی سن تیرا بھائی ہے تے نہ ایویں کر. یوسف نبی نے تفسیر مصری میں پڑھیا کہنے لگے اتنا دکھ مینوں مارن دا نہیں جتنا دکھ تسی یہ گل کیتی ہے ساڈا بھائی نہیں. اوئے میں تہاڈا بھائی ہاں, او بھائی بھائیاں نوں نہیں چھڈ دے. اللہ نے قرآن فرمایا او لوگو جڑا بھائیاں دی قدر کرے گا. موسیٰ نبی آئے ہارون علیہ السلام دے تماچا ماریا, او بھائی حق رکھدا ہے چھوٹے بھائی نوں تماچا مارن دا. اللہ دا قرآن عرض کر رہا ہے بھائی بھائی ہویا کردے نے. اللہ فرماندے نے جن نے بھائیاں دا مال کھادا, جن نے بھائیاں دے نال زیادتی کیتی, جن نے بھائیاں دا دل دکھایا, انہاں نوں کدے بھی اللہ روزی اتنی عطا نہیں کرے گا, سکون دی زندگی بسر نہیں کرن گے. انہاں کول مال بڑا ہوئے گا, پوری نہیں پوے گی. اور جڑی گل میں دسنا چاہنا مالک فرما رہے ہیں, اللہ پاک فرما رہے ہیں جدوں یوسف علیہ السلام نو انہاں نے کیا اسی ایک غلام بیچنا میں تھوڑے جے درہماں دے اندر یوسف نبی نوں فروخت کر دیتا, دے دیتا. قافلے والے لے کے چل پے. میں تفسیر اندر پڑھیا یوسف نبی دا صبر سنو, میں صبر دسنا چاہنا. پیچھے پاؤ کے روندا جاندا آندا ویرو ابے نہ دسیا جے اسی بھرا فروخت کر دیتا. اللہ دا قرآن دس رہا ہے بھراواں نے بھرا ویچ دیتا ہے. اور میاں بھرا بھراواں نوں نہیں ویچدے, رب دے قرآن نے اعلان کیتا بھائیاں نے بھائی ویچ دیتا ہے. بخش ختم درہم تھوڑی جی درہماں دے اندر کھوٹے سکیاں دے اندر یوسف علیہ السلام وک گئے نے. مصر دے اندر چلے گئے نے. جڑی قافلے والے تاجر نے یوسف علیہ السلام نوں خریدیا وے, انہیں ایک دن منڈی ٹان تو پہلے میں تفسیر اندر پڑھ رہا تھا یوسف نبی دی آزمائشاں سنو. انہیں ایک دن پہلے اپنے سارے بستی والوں نے اعلان کیتا بستی والوں میں ایک بچہ بڑا خوبصورت لے آیا. کل منفس یا منکس ایک شہر ہے مصر دا, دی منڈی کے اندر دی بولی لگنی ہے. اگر میری بستی والے ویکھنا چاہتے نے اودے چہرے نوں ویکھن واسطے میں ایک اشرفی رکھی ہے, ایک اشرفی مینوں دے دے جاؤ. یوسف نبی نے دے جاؤ. ایک ساری بستی والے ایک ایک اشرفی دے رہے ہیں. یوسف نبی دا حسن ویندے نے. او میاں چاہے تے پوچھنا والے نوں رلا دے, چاہے تے میاں اس دا اللہ کولے نے. آ یوسف نبی ایک منڈی دے اندر وکن واسطے ایک عزیز مصر بھی آیا ہے. عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تین بندے بڑے ہی عقل مند نے. ایک کیڑا بندہ عزیز مصر جن نے یوسف علیہ السلام کو ویکھیا اور ویکھے ہی عقل اندر آ گیا کہ بچہ خریدنا میرے لیے ضروری. اور دوسرا اللہ اکبر اللہ, دوسرا شعیب علیہ السلام کی بیٹی بڑی عقل مند ہے. عبداللہ بن مسعود بیان کرتے ہیں کہ جن نے موسیٰ نبی کو ویکھیا اور ویکھے ہی اپنے باپ کو کہہ دیتا باپ اے بڑا ایماندار بندہ میری اندر شادی کر. عبداللہ بن مسعود فرماتے ہیں تیسرا بندہ ہوئے ابو بکر رضی اللہ تعالیٰ, اے بڑا ہی عقل مند ہے. اے نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو ویکھیا, کوئی تصدیق نہیں کی تھی, رسول اللہ دا کلمہ پڑھیا تے مسلمان. تین بندے دنیا تے بڑے عقل مند آئے جڑے انساناں دے وچوں نے پیغمبراں دی بات نہیں, میں پیغمبراں تو تھلے بات کر رہا. اللہ اکبر اللہ, کتنے عقل مند لوگ ہیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم کا پیار ہی بڑا ہے. زید نبی پاک صلی اللہ علیہ وسلم کا غلام سی, زید بن حارثہ. اے جدوں حارثہ نوں پتہ لگیا کہ زید جڑے نے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھوڑے نے, زید حارثہ انہاں دا باپ
مکہ پاک جان کے کہنے لگے اے زید ساڈا بیٹا سانو دے دو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے زید کو بلایا. زید تو چلا جا, تیرے ماپے آئے نے. زید کہتے ہیں اللہ کے رسول میں نہیں جاواں گا. فرمایا عارضہ کہتا پتر تو میرا بیٹا ہے. چاچا کہنے لگا بیٹا تو میرا بھتیجا ہے. کہنے لگا میں اللہ کے رسول کو چھوڑ کے کدے نہیں جاواں گا. نبی پاک نے فرمایا کوئی بندہ اپنی کوشش کر کے سختی نال نہیں جا سکتا, اگر زید ویسے جائے تو جا سکتا. زید نے فرمایا اللہ کے رسول میرے ماں باپ ضرور نے, پر میں تانوں ویکھیا مینوں ماں باپ کی شفقت نہیں ضروری, مینوں نبی دی غلامی ضروری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زید کا ہاتھ پکڑیا, خانے کعبے کے اندر پکڑ کے کہنے لگے اور لوگوں آج تو بعد زید کا باپ محمد رسول اللہ. اللہ نے قرآن اتار کے فرمایا اتقول ابائہم, میرے نبی کوئی بندہ کسی نے بیٹے کو اپنا بیٹا نام نہیں لگوا سکتا. جتنا بیٹا ہے اوندا ہی ہویا کرتا ہے, اوندا باپ کو ہی انہوں پکاریا جائے. آؤ سنو میں باپ جڑی عرض کر رہا سا. یوسف علیہ السلام نو منڈی دے اندر لے کے چلے گئے. ہاں میاں یعقوب علیہ السلام کے اقتدار دے اندر نے میرا پتر یوسف آئے گا, میرا پتر یوسف آئے گا. ایک تفسیر اندر لکھا ہے جیڑے درخت دے تھلے یعقوب نبی نے الوداع کیتا اسے دے تھلے بیٹھ گیا. اللہ اکبر, جب اللہ خدایاں پاوے درخت بھی ویران لگتے نے. یعقوب نبی اتھے ہی بیٹھے نے. جدو یوسف علیہ السلام تے بھائی واپس آئے اشائی ابکور تے روندے روندے آئے. یعقوب نبی پوچھدے نے او میاں روندے کیوں آ رہے نے, کی ہویا تے کی پڑھیا. اللہ اکبر اللہ. تے بابا جی کہہ گئے نے اب تو آجا صبح کے بچھڑے ہوئے, اب تو آجا چاند سے یوسف میرے خود خبر بھی ہے. اے تجھے اے یوسف آج سارا دن میرا کیوں کر کٹا. اے یوسف باپ پکار پکار کے بیٹے نو کہہ رہا ہاں شام نو بیٹے آئے نے, نیرا ہو گیا. آن کے پتہ کی کہتے نے ابا جی تواڈے پتر نو تے بگیاڑ کھا گیا, بگیاڑ کھا گیا. اللہ اکبر اللہ. تے بابا یعقوب علیہ السلام کہندے نے او جیڑا بگیاڑ میرے پتر نو کھا گیا او کتھے وے بگیاڑ, او میرے کولے تے پیش کرو نا. ایک خون غلط قمیض نو ڈا کے لے آئے نے. اللہ دے قرآن نے بیان کیتا اللہ اکبر اللہ. تے بابا جی پتہ کی آندے نے اب تسی کہو بگیاڑاں کھادا تے یوسف بدل منیرا کیویں سلامت رہ گیا کرتا تے کیوں نہ ہویا لیرا. نہ براگے کھا کے الودا تے نہ پٹیا وچ دندا, کڈا کرک پیارا ہو سے تے نبی کہے پرزندا. تان یوسف دے زخم نہ لایا تے نہ وچ خاک رلایا. لا کرتا جے لے گیا زندہ پھر کس نے رنگ چڑھایا. آکھیا میرے پترے پھر قمیض خوشبو تے میرے پتر دے خون دے نہیں گے, اے خوشبو تے ہوندے نہیں گے. یوسف دیاں ایویں دیاں خوشبوواں نہیں گیاں. یوسف میری گود چ پیندا سی, میں روز سنگیا کردا سا. ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم حسین پاک نو سنگدے پے سن. صحابہ پوچھن لگے اللہ دے رسول کی کر رہے جے؟ فرمایا میں جنت دے پھل نو سنگی جا رہا ہوں. ہاں جنت دے پھلاں نو لوکاں نے ویران کر دیتا. ایک دن حسین پاک کہندے نے نانا جی بڑی پیاس لگی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے حسین آ میرے قریب آ. حسین پاک قریب آئے نے. نبی پاک نے زبان کٹی ہے, آکھیا حسین اپنے منہ اندر پا لے تے چوس لے. حسین پاک فرماندے نے میں اپنے نانا دی زبان منہ اندر پائی, رب ذوالجلال دی قسم میریاں ساریاں پیاساں بجھ گئیاں. وقت آیا اے بھی ایک یوسف بنا حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دا شکر نے سر قلم کر لیا. جدو جناب قرآن دے اندر پا کے ہاں گورنر دے سامنے پیش کیتا گیا ہے, ایک مارن والا چھڑی ماردا ان کر کے گولیاں دے حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے انس رضی اللہ تعالیٰ عنہ خونڈے دے سہارے دے نال کولے قریب کھڑے نے. جدو ویکھیا اونٹھاں دے اوتے
چھڑی وجی انس رضی اللہ تعالیٰ عنہ گر گیا کہہ لگے او ظالما اینا بلا نو تے میں نبی پاک نو چوس دیا ویکھیا جتے تو چھڑیاں ہی ماری جا رہے ہیں ہاں لوگو سنو نیک بندے نو تنگی آ جاندی ہے مصیبت آ جاندی ہے پریشانی آ جاندی ہے اس کو بڑا کون نے کہ اللہ دے نبی نے فرمایا نہیں فاطمہ تو جنت دے وچ عورتاں دی سردار ہوئے گی حسن حسین تسی جنت دے اندر جواناں دے سردار ہو گے اس تو بڑا کون ہے کہ اور جنت دے سرداراں دیاں پوریاں تے سوٹیاں مارن والے ظالم کی دنیا تے اللہ نے پیدا فرمائے نے اور سنو تے ہم دے نال میں یوسف علیہ السلام دی بات عرض کرنا چاہنا سمجھ اندر بات آ جائے یوسف علیہ السلام دے بابا جی کہندے نے پتر اے تے خوشبو میرے پتر دے خون دی نہیں گی اے تے تسی غلط خون لا کے لے آندا اللہ اکبر اللہ بگیار پکڑ کے نہیں لے آندا بابا جی عبدالستار مرحوم رحمت اللہ علیہ تڑپ کے کہندے نے جدوں بگیار نو سامنے کیتا تے بگیار پتہ کی کہندا بابا جی میرا کئی دناں دا ویر وچھڑیا میں تے آپ روٹی نہیں کھاندے جدو ویر وچھڑ جان پھر روٹیاں چنگیاں نہیں لگ دیاں اللہ کرے کسے دا ویر نہ وچھڑے اللہ کرے کسے دا ویر دنیا تو نہ چلے جائے اے بڑے بازو ہویا کر دے نے اے دور رہن اے قریب رہن اے بندے دی جرت ہویا کر دے اے بندے دا دل ہویا کر دا میں امام صاحب نو رات پڑھ رہا تھا کسے نے پوچھا امام صاحب تسی جنگل دے اندر پھر رہے جے ڈر نہیں لگدا آندا میرے بھائی بڑے نے آکھیا تیرے بھائی کتھے رہندے نے آکھیا بڑے دور دراز سفر رہندے نے آکھیا تینوں ایتھے کوئی مار جائے گا آکھیا مینوں اے سوال تے ڈر نہیں لگدا میرے بھائی مینوں چوک لین گے ہاں میرے بھائی سنو تے آمتے نال آکھیا اے میرا تے آپ بھائی وچھڑے نو بڑے دن ہو گئے نے بابا جی عبدالستار مرحوم رحمت اللہ علیہ تڑپ کے کہندے نے کہے بگیارے میں نہ کھاتا تے مینوں قسم الہی اے طوفان میرے سر تے بدیا تے باری تہمت لا آئی میرا جھگڑا نال انہاں دے تے ہو سی حشر دہاڑے میں ہویا بدنام جگ وچ تے رو کے گیا بگیاڑے حضرات سنو نا یوسف علیہ السلام نو جدو مصر دیاں منڈیاں دے اندر تیار کر کے لے آیا گیا یوسف نبی آ گئے نے ہاں میاں آ گئے نے لوگ خریدن والے بھی آ گئے نے میں اے بھی بات واضح کر دیواں تیری سمجھ دے اندر بات آ جائے گی یوسف علیہ السلام نو خریدن والے بڑے آئے ایک ایسا بھی آیا ایک بی بی بھی خریدن والے آئے ایک کون ہے بی بی یوسف علیہ السلام نو خریدن واسطے آ گئے اللہ اکبر اللہ اس بی بی تو کسے نے پوچھا نہیں بی بی تو تے سودر دی اٹی لے کے پھرنی ہے ایتھے لوگ تے بڑے درہم دینار لے کے پھردے نے میں راتی ایک تفسیر اندر پڑھیا یوسف علیہ السلام دا سب تو پہلے جنہیں منڈی دے اندر پہلے بولی لگتی ہے سب تو پہلے پاکستانی پیسے دے مطابق سب تو پہلے یوسف نبی دی 1 لاکھ روپیہ بولی لگی ہے ایک تو بولی شروع ہوئی ہے جڑی اٹی والی گل ہے وہ بھی میں ذرا واضح کر دینا ہاں یوسف علیہ السلام نو خریدن والا مصر سارا اکٹھا ہو گیا کوئی بولیاں لگ دیاں پیاں نے ایک بی بی بھی آڑ کے کھڑی ہو گئی ہے اے بی بی نو پوچھیا نی بی بی تو کی لے کے کھڑی ہے آندی میں کسوتر دی اٹی لے کے کھڑی ہے میں یوسف نو خریدن آئی ہے آگیا نی بی بی بڑے والو جنات والے یوسف نو خریدن آئے نے تو کی خرید کے کرے گی آندی پتہ ہے میں خرید تے نہیں سکتے بابا جی بڑی پیاری گل کہہ گئے نے آگیا ایک مائی ہاتھ سوترے اٹی تے کھڑی رولا مچاوے لے لو سوتر تے دے دیو یوسف تے مالک نو بدلاوے جو عورت مجھ حضرت کارن اٹی سوٹ لے آئی اس دے کھارے اسے اٹی باٹو چیز نہ ہے سیکائی بی بی تو اٹی لے کے آئیے اٹی نال یوسف کی میں ملے گا اے سوتر دی اٹی نہیں مل تے بی بی پتا بول کے کی کہندے ہیں جی میں ابراہیم علیہ السلام واسطے چیخا چلائے گئے آگ بارے گئے اسمان چھو دی پئی آگ اللہ اکبر اللہ تے بابا نے ایک ایسی بھی گر لیے جڑی بھوکا مارے جاتے ہیں تے چڑی نکی دی چونج دے نال پانی چک چک کے لیان کے اس آگ تے پا رہے ہیں توتا بول کے کہندا نی چڑیے تیری چونج وچوں پانی نال بنا آگ بجھ سکدے ہیں اے آگ نہیں بجھ دے اسے بات بابا جی کہہ گئے نے او بالدی لہٹاں تو بلا بڑھانے
لیں گے چنجا بھر بھر پانی دیاں لا رہی ہیں نی چڑیے تو کی کر دی پئی تیرے اس پانی دی چونج دے نال اگ نہیں بجھڑی تے کرنی بھوکا مارن دی کدے کسے دے بھوکا ماریا اگ بہتی ہوتی ہے جدو اگ مچ پوے پھر بھوک دی لوڑ نہیں تے جدو اگ بجھ جاوے پھر پانی دی لوڑ نہیں اے اگ مچھی تے بھوک مار دی ہے اے اگ مچھی تے پانی پاندی ہن دوواں دے نام لکھے جا رہے ہیں اے کہہ رہے طوطا چڑیے کی کرنی ہے تے پتہ کیا کیا سن میں طوطیا عقل دے اندریاں میں کوئی ٹھیکا نہیں بجا رہی ہوں اندہ کام میں نار گلزار کرنا میں تیار دی یاری نبھا رہی ہوں ایتی اگا انہیں بجانیاں نے اے میں بجانیاں نے اندہ کام میں نار گلزار کرنا میں تیار دی یاری نبھا رہی ہیں پھر دوبارے سنو طوطا ہس کے چڑی نو کہنے لگا چڑی آکی کھیکن وکھا رہی ہیں کتنی دیر ہوئی تینوں ویکھ دیانوں کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں بالتیاں لائٹاں تے بے قرار ہو کے وانگ ویسیاں پھیرے پا رہی ہیں تے چڑی بول کے پتہ کی آندی ہے اوندا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں آگ بجانی اللہ دا کام ہے میرا تے کام میں پانی پانا سن لو بی بی پتہ کیا دے بی بی تو پوچھا بی بی بے تو تے اکتر سوٹی لے کے آئی ہیں ایک سوتر دی اٹی لے کے آئی ہیں اے دے نال وکدے یوسف ملیا تے بی بی بول کے پتہ کیا دے میں چاہنی ہاں کل قیامت دا دن ہوے یوسف نو خریدن والے تاجراں چ میرا بھی نام ہوے اصل مسئلہ ہے اے نہیں مسئلہ کہ یوسف نو خریدن آئے مسئلہ ہے میرا بھی تاجراں دے وچ نام ہوے پتہ لگے کہ ایک بی بی بھی خریدن آئے کدرے میں رہ نہ جاواں عزیز مصر نے کتنے دا خریدا ہے سونے زیورات مصر عزیز خزانیاں دا مالک ہے سونا تے زیورات درہم دینار دے نال یوسف نو تول دیتا خرید کے لے گئے نے گھر اور یوسف دا صبر سنو زلیخا دے کولے لے گئے نے آکھیا نہیں زلیخا آپ پتر بڑا خوبصورت ہے اے بڑے فائدے دے گا میں تے چہرے تو دیکھ لیا اللہ اکبر اللہ بڑا ہی پیارا تے بتا زلیخا کی کہندے اللہ اکبر خوبصورت ہے اے خوبصورت ہے زلیخا نکرانیاں نو کہہ دے اس بچے دا خیال کرن اللہ فرماندے نے او میاں تو جنوں مارے او جنوں رب نہ مارے انہوں کوئی نہیں مار سکتا تو کھواں وچ سٹے منڈیاں وچ وک جائے ہن تو تختاں دے اندر آ گیا ہن بادشاہیاں دے اندر آ گیا ہن چودراں دے اندر آ گیا اللہ اکبر اللہ یوسف نبی جوان ہوندے جا رہے نے اے مصر عزیز دے گھر دے اندر نے زلیخا دا خیال کر رہے اے دے کھانے دا انتظام کر رہے چل دیاں یوسف نبی دا گزر ویکھیا ہن زلیخا نے ہن کہندی ہے اللہ اکبر اللہ وے یوسف تیریاں اکھاں بڑیاں سونیاں نے وے یوسف تیرے دند بڑے سونے نے وے یوسف تیرے بال بڑے سونے نے تے بابا جی دستار مرحوم رحمت اللہ علیہ تڑپ کے کہہ گئے نے ہر دن سونے دل بر کارن تے ناد نیاد بکھاوے پلنگ نہالے زینت والے تے نال پیار بچھاوے یوسف نبی دی قدر اور یوسف نبی دی شان پوری صورت یوسف باپ اور بیٹے دی گفتگو ساری صورت کے اندر یوسف علیہ السلام دا قصہ قرآن دیا جتنیاں بھی صورتاں نے ہر صورت کے اندر 2 پیغمبر 3 پیغمبر واقعہ لیکن واحد صورت کے اندر کسی پیغمبر ہو دا واقعہ نہیں یوسف اور یعقوب علیہ السلام دا واقعہ بیٹی اور باپ دی محبت دا تذکرہ ہو رہے تے یوسف علیہ السلام نو پتہ کی کہے زلیخا کھیڈن کارن تے باغ مکان تسانو یوسف آکھیا اس تھی سوڑے تے بخشے رب اسانو میں کی کرنا باغاں تے بہاراں دا کہے زلیخا آگی دی ہو کر سانو پیار تو ساڈا یوسف کہے زلیخا تائیں تے سانو پیار خدا دا کہے زلیخا یوسف میاں نین عجیب تیرے یوسف آکے خاکو جاسنا کیا تیرے کیا میرے اور سنو تے ہم دینال اللہ اکبر اللہ نبی
نبی یوسف علیہ السلام کہتے ہیں نی زلیخا کالا معاذ اللہ صبر دیکھو یوسف نبی دا ہاں یوسف نبی دا صبر چلدیاں یوسف نبی دوڑ پیا نے حضرات میں دسنا چاہنا یوسف نبی دا صبر دیکھو اللہ اکبر پچھو زلیخا نے پکڑ لیا قمیض پھٹ گئی ہے وغلت الابواب اللہ اکبر اللہ دروازے بند کیتے ہن اللہ فرماندا میں دروازیاں نو کھول دیتا 7 دروازیاں دے جندرے میں توڑ دیتے نے یوسف نبی آخری دروازے تے پہنچیا مصر عزیز ویکھدے نے یوسف نبی نو ایک بچہ بول کے کہندا بگوڑے دے اندر ایندا گناہ نہیں گناہ زلیخا دا ہے بس میں تھوڑی جی مختصر گل کر رہا ہوں سارے کسی نے تسی سنیا میں صرف یوسف علیہ السلام دا صبر دسنا کیا ساڈے اندر یہ صبر پایا جاندا ہے صبر دا نقطہ نظر آخر تے بیان کراں گا یوسف علیہ السلام اللہ اکبر اللہ بات کی بنی ہے اور یوسف علیہ السلام نو مصر عزیز کہہ رہے نے تو جیل واسطے تیار ہو جا یوسف نبی نو جیل اندر بھیج دیتا ہے ایک دن یوسف نبی علیہ السلام کولے جبریل جیل اندر آ جاندا تے جبریل کولو یوسف نبی پوچھدے نے یا انج واقعہ یا جیل چوں باہر آ گیا دعا گلاں جو آ گیا تے یوسف علیہ السلام جبریل نو پوچھدے نے جبریل میرے ابے دا کی حال ہے جبریل کہندا ہے اے یوسف نبی تیرا پارو رو کے اکھاں تو آ بیٹھا ہے یوسف نبی نے جیل اندر چیخو پکار کی تھی لوگ کہتے یوسف تیرے چ صبر بڑا تے یوسف نبی کہندا جدوں ماں پیو دی جدائی ہوئے اولاد دی صبر نظر نہیں آندا اے اللہ دی مرضیاں نے اس واسطے اللہ نے قرآن فرمایا وا والدیوں وا ما ولد ماں پیو دی خدمت ماں پیو دی عزت ماں پیو دا احترام ماں پیو دے نال مل جانا ماں پیو نال حسن و سلوک کرنا ماں پیو دی جدائی اندر رونا میں بڑا ہی ثواب ہے آمین میرے نبی پاک کی ماں دی قبر تے بیٹھ گئے نے ابو ہریرہ روایت کردے نے رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تو صحابہ نے پوچھا سونےو اینا کدی بھی نہیں روندا ویکھیا اج جتنا تسی اس ڈیری تے بیٹھے رو رہے نبی پاک فرماندے نے اور میرے یارو اور میرے پیارو اے میری ماں دی قبر ہے میں چھوٹا جا سا میری ماں جدائی دے گئے میں روندا ہی نہ پہاڑیاں تو چلا گیا مکے دی طرف منہ کر گیا آؤ میاں میرے ماں نبی پاک بھی روئے نے اللہ اکبر یوسف علیہ السلام دی آہیں نکل گئے رو رہے نے اے جیل دی اندر رو رہے نے ماں پیاں دے صدمے اندر رو رہے نے صبر کر رہے نے اللہ فرماندا پس پھر صبرن جمیلا واللہ المستعان اللہ فرماندے نے میں ان دی مدد کرنا جڑا بندہ صبر کردا ہے فصبر جمیل صبر بڑا ہی خوبصورت ہے صبر کرنے والے بندے نوں اللہ عزت دے دیتا صبر کرنے والے بندے نوں اللہ ضائع نہیں کردا جڑا صبر کرے گا اللہ اجر بھی دے گا اللہ مقام بھی دے گا اللہ عزت بھی دے گا سنو دھیان دے نال پھر وقت آیا یوسف نبی جیل کے اندر باہر نکل رہے نے جیل جو باہر نکل گیا جدو جیل جو باہر نکلے عزیز مصر کے بادشاہ نے بنایا اپنے خزانے دا خاص رکھ لیا اللہ دا قرآن دا جدو خاص بنایا ہے اللہ اکبر اللہ کنان وچ بھی قید سالے پہ گئے کنان دے لوگ مصر دے اندر غلہ لین واسطے آ رہے نے ہن غلہ لئی جا رہے نے لوگ لئی جا رہے نے یوسف علیہ السلام دے بھائی بھی آ گئے غلہ لین واسطے یوسف نبی نے ویکھیا میرے بھائی آ گئے نے غلہ لین واسطے یوسف نبی نوکراں نوں بلا کے کہندے نے اے تے میرے ویر نے انہاں دیاں چھٹیاں چ دانے بہتے پا دیا جے انہاں دیاں سواریاں دا خاص خیال رکھیا جے انہاں نوں کھانا اچھا کھلایا جے حامیاں دانا لے کے کنام چلے گئے اصل جیڑی میں گل دسنا انہاں صبر کسے چ ہے بندے دے ہاتھ چ کوئی بندہ سوتر آ جائے بندہ چھڑدا نہیں بندہ چھڑدا اپنا پورا ویر لے کے آتا ہے بھاویں بھائی ہے بھاویں کوئی ہے اس تو بڑا کوئی صبر نہیں اچھا کھانا اچھے دانے ہن بات اصل چ واپس گیا نا تے جدوں بابا جی یعقوب علیہ السلام نے پوچھیا اکھاں تے نہیں رو رو کے اکھاں جا چکیاں نے اکھاں تو نظر نہیں آندا اے نہیں میں کہاں گا کہ اکھاں بابا جی دیاں بند ہو گئی ہیں بابا جی دی اکھاں خراب نہیں میں کہاں گا کہ بابے نوں اکھاں تو نظر نہیں آندا پتر دی جدائی ہے بھائی قرآن نے بیان کیتا ہے باپ جدائی دی اندر رو رو کے اکھاں کھو بیٹھا اور پتر بھی کبھی اپنے بے باپ دی جدائی اندر رو کے تے دیکھے اللہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ دنیا تو ٹر جائے بیٹا بیٹھا باپ کی جدائی اندر رو پوے میں نے اپنی کبریائی کی قسم میں ان کے سارے نام ایمان تو گناہ معاف کر کے نیکیاں بنا دے لوگ مرے ماں باپ کو بھی گالا کرتے فلاں
کر گیا, فلاں میرے واسطے کی مصیبت پا گیا. ماں باپ ایک بڑی پیاری ہستی ہے, زندہ بھی اولاد کی گل سنتی ہے اور مر جائے اس کے بعد بھی اولاد کے سامنے لوگوں کی گلاں سنتی ہے. ماں باپ ایک بہت بڑی اہم ہستی ہے, بہت بڑی نعمت ہے. اللہ کی قسم ضائع نہ کریا جے اپنے ماں پیوں نو, ایک بہت بڑا خزانہ ہے. اے جنت کے دروازے نے, اے دعا کی قبولیت کا نام ہے. امی ابو دعا کی قبولیت کا نام ہے. اگر نام نو ضائع کرو گے کدے بھی عزت نہیں ملے گی. اس نام نو حاصل کرو. اپنے امی ابو دے ہتھاں نو چھو لیا کرو, اپنے امی ابو دے ہتھاں نو چھو لیا کرو. کدے کدے انہاں دی گود اندر آ جایا کرو, کدے کدے انہاں دے ہتھاں کو پکڑ کے اپنے سر دے تے شفقت دے ہاتھ پھیلا لیا کرو. اور رب ذل جلال دی قسم ہے, جنہاں نے اپنے ماپیاں دے ہاتھ اپنے سروں تے بھرائے نے, اللہ کدے ضائع نہیں کرے گا. انہاں نے بڑی زندگی اپنی زندگی دے اندر بڑی مشکل دے نال کما کے بیٹا تیرے لیے بنایا, بیٹا سارا کچھ تیرے لیے مشکل دے اندر بنایا, غریبی دے اندر بنایا, متھاجی دے اندر بنایا. بیٹا آج تو اٹھیا باپ کے کو ایسی بات کر دیتی ہے, اللہ دا سامان تے اللہ کہہ رہا ہے میں کدے تیرے معاف نہیں کراں گا. زمانے کے اندر ساری زندگی روزے رکھ لیا, خانے کعبے دا گلاف پکڑ کے مر جا, رب ذل جلال دی قسم ہے تیرے باپے ناراض نے, اللہ کدے جنت نہیں دے گا. یعقوب علیہ السلام پوچھتے نے پتر مصر کے اندر دانا لے کے آئے جے, مصر دے بادشاہ دا رویہ کی سی؟ بیٹے کہہ رہے ہیں ابا مصر دے بادشاہ نو ایسا پایا, ایسا بادشاہ نہیں دیکھیا. بیٹا کیویں پایا؟ ابا جی ساڈیاں سواریاں نو پٹھے بڑے پائے نے, ساڈی مہمان نوازی بڑی کیتی ہے, سانو کھانا بڑا کھلایا. ابا جی ساڈی خیر و عافیت بڑی پوچھی ہے. اچھا بیٹا, ابا جی بہت ہی اچھا مصر دا بادشاہ ہے, بڑا ہی چنگا بادشاہ ہے. اے نہیں پتا بھائی ہے او بھائی غیب دا علم کسے نو نہیں, اے نبی دے بیٹے نے, انہاں نو غیب دا علم نہیں. میں پوچھنا چاہنا ایک ایسا بندہ جنوں کلمہ کلام نہیں آندا, جنہیں کدے باڑا چوں مٹی نہیں کٹی, اے بابا پہنچیا ہے. جنہیں گلوں قمید لائی ہے وہ ادھا پہنچیا, جنہیں سارے کپڑے لائے نے سارا پہنچے. بابا پہنچیا, بابے دے گل چ ڈال لے, بابا پہنچیا کتھے ڈنگراں نال. بندہ کو ڈال پائے گا جیڑے بابے نو تو ماننا, جیڑے بابے نو خیرات تو پانا, میں تینوں دے کولے ایک ڈال لے کے تیرے گل چ پاواں گا پھر خیرات. جویں ایک کلپ نہیں چل رہا فیس بک تے, ایک بندہ اپنی نویں گڈی دے اگے لتر بنی جا رہا, ایک پوچھن والا پوچھدا کی کر رہے ہیں, کہندا ہے گڈی اگے لتر بن رہا نظر نہ لگے. اونے کہا بھائی جان گڈی نالوں تو سونا ہے کہ تو گل چ بن رہا, تینوں بھی نہ نظر لگے. بھائی جان مکان بنایا ہڈیاں رکھ دیتی ہے نہیں. یعقوب علیہ السلام کہتے پتر ہن تسی دوبارے جایا جے, عزیز مصر نو میرا پیغام دیا, عزیز مصر نو دسیا جے. اللہ اکبر. اے پھر دوبارے گیا گلا لین واسطے. جدو دوبارے گلا اور دوبارے جدو گلا لین گیا تو یوسف نبی پوچھتے رہے تسی کتنے بھائی جے؟ اسی اینے بھائی ہیں. ایک جڑا ساڈا بھائی ہے یوسف, اونوں جنگلاں دے اندر بگیاڑ کھا گیا سی, او تے دنیا تو چلا گیا, اسی 11 رہ گئے. ایک ساڈا پیچھے بابا یعقوب علیہ السلام ہے, او اللہ اکبر. یوسف علیہ السلام نے پوچھا, میں تفسیر اندر رات ہی پڑھ رہا تھا کہ میرا جڑا بابا ہے ان دے کیسے حال نے, کیسی زندگی ہے. آدھے نے یوسف نبی برکے دے اندر سی, کہنے لگے اچھا حال ہے, بس ان ڈنگوری پکڑ کے ٹردا ہے. آدھے نے یوسف دی آن نکل گئیاں, تخت مصر ہوئے, ماپے یاد آ جان, نبیاں یاد آ جان, نبی رو پیندے نے تو کیڑی چودر دے اندر ہے, تو کیڑی سرداری دے اندر ہے. کدے ماپیاں نوں یاد نہیں کیتا, کدے انہاں نوں بیٹھ کے رویا نہیں, او کدوں دے ٹر گئے نے. او میاں باپے ساڈے سارا سارا دن کام کریا کردے, گرمی دا موسم نہیں ویکھیا کردے, انہاں پکھیاں نوں انہاں نے نہیں ویکھیا. ہاں انہاں چار پائیاں تے سوندے سن, جیڑی چار پائیاں چرڑ دا وان کیا جاندا, جسم تے نشان پہ جاندے سن, انہاں نشاناں نوں برداشت کردے سن. نمک اور پیاز تے نال روٹی کھایا کرتے سن. میں گنڈا کہنا پسند نہیں کرتا, لوگ یہ نہ کہن مولوی ان پڑھے, پیاز کہہ رہے ہیں پیاز. وہ گنڈا سجیا کرتے سن, گنڈے تے نمک پا کے روٹی تے رکھ کے کٹ کے پائی دیتے, بسم اللہ پڑھ کے کھا لیندے سن. ساڈے لیے سارا کچھ بنا کے چلے گیا. کیا اسی کدے رات نو اٹھ کے رات دی طریقی دے اندر انہاں نے کدے دعا کیتی ہے؟ کیا انہاں نے کدے اسی گڑ گڑا کے اللہ کو معافی طلب کیتی ہے؟ کیا اپنے ماں باپ واسطے کوئی ایسی دعا کیتی ہے جن دی وجہ تو ساڈے ماں پیاں نوں اللہ جنت عطا کر
کرتے ہوئے حضرات گرامی پتر تلے چلا دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا اپنے ماں باپ دی قدر کرے گا اور محبت دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے ماں پیوں دا چہرہ دیکھ لے گا اللہ 2 حجہ دا ثواب عطا کر دے گا. اور سنو میں اپنی بات کو ختم کرا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک قصہ یوسف نبی کا بیان کر کے صحابہ کرام فرماتے سنے ہو یہ بڑا ہی پیارا قصہ ہے. اور میں اپنی باتوں عرض کر دے ماں اللہ اکبر اللہ. یوسف علیہ السلام نے پتہ کہ دوسری باری پھیرا لایا آکھیا اپنے بھائی جڑا گھر دے اندر بنیاں پینے انہوں بھی لے کے آیا نے پھر بنیاں پین بابا جی یعقوب کو کہتے ہیں بابا جی یعقوب بنیاں پین نو بھیج دیو نا. اللہ اکبر اللہ. یعقوب نبی کہتے ہیں ایک بچھڑ گیا ایک بچھڑن دے مینوں بڑی پریشانی ہے ہن میں پتر بنیاں پین نو نہیں بھیجنا. آخر بابے نو منا لیا بنیاں پین نو لے کے ٹر گیا نے جدوں یوسف علیہ السلام دے کولے تختے مصر دے یوسف علیہ السلام بیٹھے نے ویکھیا پہلواناں نوں ویکھیا بھائی تختے مصر تے بیٹھے پائیاں نوں ویکھیا اپنے تخت تے پے نے پائیاں نوں ملے نے بنیاں پین نوں ملے نے جو کر کے بیٹھ گیا نے کھانا کھان واسطے تفسیر دیاں کتاباں دے اندر لکھیا تے بنیاں پین کہندا اج میرا بھائی یوسف ہوندا تے میں بھی اندر بیٹھ کے کھانا کھاندا تے یوسف نبی ہاتھ پکڑ کے کہندے نے اے بنیاں پین پریشان نہ ہو آ ویکھ میرا ہاتھ جدوں ہاتھ بنیاں پین نے ویکھیا تے رو پیا آنا بڑا عرصہ ہو گیا ہے اج بڑے دنوں تو بعد بڑا دے ہاتھ میں کھانے دیتے اج بڑا دا قتل آ گیا بنیاں پین رو گیا. یوسف کہندا رو نا ہن تیری تے میری جدائی نہیں پڑنی آجا مل کے کھانا کھائیے. اللہ اکبر اللہ. یہ بھی مسئلہ تسی سنیا ہن بوریاں دے اندر پیالہ چلا گیا بنیاں پین نوں یوسف نبی نے رکھ لیا ہن بھرا پیچھے چلے گیا نے بابا جی یعقوب نبی نوں کہندے نے اے یعقوب علیہ السلام بنیاں پین دے پیالہ نکلیا ہے مورے دے اندر تے چوری کر بیٹھا ایک تیرا پتر جنگلاں دے اندر. اللہ اکبر اللہ. ایک چوری دے الزام دے اندر یعقوب نبی رو کے کہندے نے او میرے پترو تسی بڑا ظلم کیتا وے میرا بڑا دل دکھایا میں اگے بڑا دکھیا. اللہ نے قرآن بیان کیتا اپنے ماپیاں نوں کدے بھی نہ دکھاؤ. اللہ دکھاؤ والے بندے نوں قبول نہیں کردا. او ماپیاں دا دل نہ دکھایا کرو ماپیاں نوں پریشان نہ کریا کرو. اللہ اکبر اللہ. ہن بابا جی کی کہہ رہے نے دوبارے جاؤ جڑا تخت مصر تے بادشاہ بیٹھا وے اونوں میرا خط دے دیو